بسم اللہ، پہلے پانی بننا شروع کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے میرے سارے بھین بھراواں دا؟ اللہ دا شکر اے، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ میں نا ٹھیک تے نہیں سی ہے اج، تے میرے کول ہوندا وی نہیں سی پیا، تے نالے گیس ختم ہو گئی دی سی، تے میں فیر چلھا بالیا۔ تے میں کہندی آں، میں بریڈ بنا رہی آں کھان واسطے، بچیاں نے وی کھانی اے، ضامن نوں وی دینی اے، تے میں وی کھانی آں۔ ویسے روٹی میرے کول نہیں پکدی پئی ہتھ دی وجہ توں، ہتھ زیادہ خراب ہو گیا سی۔ تے میں سوچیا کہ چل بریڈ بنا کے کھا لینے آں۔ تھوڑا تھوڑا انڈا لا کے نا تے آئل لا کے تے نرم کر لینی آں ذرا۔ اس طرح بھردی پئی اے روٹی۔ ہاں جی، مینوں تاں پہلاں چاہیدا۔ بچے وی کہندے آ کہ سانوں وی دے دو، اسیں وی کھا لئیے۔ بہت پہلاں۔ اچھا۔ تے میں ہر فاطمہ نوں ہاں جی، مینوں تاں پہلاں چاہیدا۔ اوہدے وچ رکھ کے دیواں؟ مینوں وی۔ اچھا۔ اور فاطمہ تے غفران نوں بھکھ بہت زیادہ لگی آ، اوہ منگدے پئے نیں کہ مینوں جلدی دے دو۔ ہاں جی، مینوں۔ میں کہہ رہی ہاں گرم اے، ہتھ سڑ جائے گا۔ ٹھہرو۔ چلو ہن میں، تسی رہن دے چلھے لاگے، میں بیٹھا یار، تے ہتھ نوں سیک بڑا لگدا۔ میں بہہ کے لگی دی آں ہن آہستہ آہستہ۔ کرنا تے ہے، بچیاں نوں فیر کر کے دینا تے ہے، کیہنے کر کے دینا اے؟ بچے فیر انج میرے کول نہیں دیکھے جاندے بھکھے۔ تے ضامن وی باہر بیٹھا اے اٹھ کے، اوہنوں بٹھایا تے ہے، باہر بیٹھا اے۔ ضامن دا وی چہرہ بڑا ہور ہو گیا، بہت زیادہ۔ اج رات نوں وی بڑا بخار آیا ایہنوں منڈے نوں، بہت بخار آ اج رات نوں وی آیا۔ لگی اے، ہاں، حرم مل گئی اے؟ ڈبل روٹی مل گئی اے؟ بھکھ لگی سی حرم نوں؟ ہاں؟ پک گئی آ۔ ہاں؟ پک گئی۔ پک گئی اے؟ ایہہ غفران نوں وی مل گئی۔ غفران، اوتھے بہنا چٹائی پا کے پت، تسی کتھے بہن ڈئے او؟ ہاں؟ ایہہ میری تے انگل اے جی بہت زیادہ سج گئی، ایہدے نال تے کم ہی نہیں ہو رہیا۔ ایہہ انگلاں تے ایہہ انگلاں ویکھو کنا فرق اے، ایہہ دیکھو۔ ہاں، زیادہ فرق اور۔ اوہ چکر گئی آں صبح صبح، میں نماز پڑھ کے باہر گئی سیر کرن واسطے۔ اچھا۔ ہاں جی۔ تے سیر کر کے آئی آں تے اوہ فیر ہن کمیل نوں تیار کر کے تے سکول چھڈ کے آئی آں۔ اچھا، صبح نماز پڑھ کے تے تہانوں میں دسیا کہ ایہنوں پانی لگدا اے وضو کرن لگا۔ ہاں جی، پانی تے لگدا اے وضو کرن لگیاں، تے فیر میں وضو کرنا سی۔ میں کہیا چل نماز چھڈن نوں دل نہیں کردا۔ ہاں۔ تے اللہ نے بہتر کرنا اے۔ ہاں۔ کوئی گل نہیں۔ ایہہ کوشش کرنا، گیس لینا اے، میں گیس سنیا کہ فیر تھلے تھوڑی ہوئی اے نا کتے۔ چلو اللہ کرے، میں کہندی آں ہور سستی ہو جائے، ساڈے واسطے تے بہت زیادہ مہنگی۔ کم تے جاندے ہو تے ایسے طرح ہی آ جاندے ہو فیر۔ کم شم، کم ہی گھٹ نیں، ہر بندے دے کم نا تھوڑے ڈاؤن ہوئے نیں، گھٹ نیں کم۔ آہ، چلو کوئی نہیں۔ نال پریشانی لگی دی اے تے ضامن وی نہیں ٹھیک۔ میں کہندی ایہنوں اج فیر ڈاکٹر کول لے کے جانا سی۔ ضامن؟ ہاں جی۔ حرم، کی کرنا اے؟ ہاں؟ ہور ڈبل روٹی؟ ایہہ لے۔ کیا لینا؟ دو پیس ہو گیا فاطمہ تیرے۔ اوئے، اوہ گئی حرم لے کے۔ مینوں نہیں دینی؟ تیرے وی دو ہو گئے۔ دینی اے؟ چلو بس ٹھیک اے جی۔ ماما نے دینی آ تہانوں۔ ہور۔ ڈبل روٹی نال ناشتہ کرنے آں تے شکر اے چلو تھوڑا بہت بناتا۔ مینوں، میں لگا ای بنان تے مینوں کہندی اے کہ نہیں، میں کرنی پئی، مینوں کر ہی لین دیو۔ تے اوہ اس طرح ہی کردی اے تے میں وی کرنی پئی آں تے میں اگے پچھے وی تسی ہو جاندے ہو تے فیر بچے کون، روٹی کون دے گا؟ فیر میں کیہنوں سد سد کے کہنا کہ مینوں روٹی۔ چلو ٹھیک اے، ہن کر دے گا۔ ٹھیک اے، رات دی روٹی اک پئی دی اے، میں کہندی آں تہانوں نال اوہ وی گرم کر دینی آں۔ چلو ٹھیک اے، کر دے، اوہ وی کر دے۔ کوئی میں باہر جانا ذرا، کوئی چکر چکر لا کے آنا بازار دا، کوئی کم شم ویکھنے، ملدا کوئی روٹی پانی دا ہوندا تے۔ اور باقی پریشانی تے ہے بہت زیادہ۔ میں بھائی جانا وی اے، گھر وی نہیں بیٹھا جاندا ہیگا۔ تو کمیل وی پچھے پیا رہیا، کہندا جی مینوں وی ہن لے کے، تے بچیاں دیاں فٹیکاں مکدیاں نیں۔ ہاں؟ جتی رکھ دو وی۔ ہاں، جتی وی ٹٹی اے، دس، ہتھ آیا، اللہ خیر کرے، تینوں لیانا ٹٹی اے ساری۔ اور ساری تیری وی لیان والی اے، ضامن دی وی لیان والی اے۔ تو ایسا میں آسمان کہن ڈیا، پہلے تاں کہندے بھئی رہوو ایہہ، تے نال مینوں کہندے رہوو، نال کہندے چل جاؤ، نال ایہہ کہ برتن برتناں چ پانی پونی، پانی نوں ہتھ لگدا۔ تے برتن برتن صاف کرنے پیندے نیں لاگے یا پانی بھر کے دینا پیندا۔ آپے کمیل دا، کمیل توں گھر آئیں مما لاگے، اچھا۔ فاطمہ، یہ کیا لے کے آئی ہو؟ ایہہ ٹاپی۔ ٹاپی ونڈے دی؟ ایہہ دیکھاں کھول دی۔ کھل گئی اے۔ ہاں۔ ناشتہ وغیرہ کیتا سی اور میں گیا ہویا ہاں کم ای ذرا باہر، تو اوہناں جلدی جلدی فیر بلا لیا اور برتن وغیرہ صاف صوف کیتے نیں تے برتن صاف کرنے پینے۔ چلو کوئی گل نہیں ہیگی، ایہہ وی وقت آندے رہندے نیں، پہلے وی وقت آئے نیں اور نال بھگتدے رہے آں نال نال۔ کوئی گل نہیں ہیگی، ایہہ وی جدوں اسیں کتے پٹھے سدھے ہو جائیے تے فیر ایہناں نے بھگتنی ہوندی اے۔ اوہ ٹیوب لیا کے دتی اے۔ لائیے، ٹیوب لانی پئی اے؟ ہاں جی، لانی پئی آں، دوویں ٹیوباں مکس کر کے نا۔ اچھا۔ اوہ لانی پئی آں کہ ایہہ دوویں ٹیوباں کتے مکس کر کے ہو سکدا فرق پے جائے۔ بہت زیادہ درد ہو رہی اے زخم دے وچ وی۔ اچھا، ہائے ہائے ہائے۔ تے بس ایہہ انگل سجی ہوئی اے تے درد بڑی ہو رہی اے، اونج وی ہتھاں دیاں جیویں ناڑاں ای کھچیاں گئیاں نیں۔ آہو، دانی وی بار بار کہ اسیں سہہ سکیے جنا کو اسیں آئے آں۔ اللہ پاک ویسے وی اک تھوڑی وقت لئی ازمائش دی گھڑی ہوندی اے۔ اللہ پاک اونی کو ازمائش ساڈے کول لوے جنے کو ساڈے کول ساکٹ ہیگی اے، اسیں سہہ سکیے۔ کیوں جی؟ تے ایہہ وی شکر اے اللہ دا کہ زیادہ اوہو جیہی اگ اگ دا کوئی نہیں ہویا۔ اللہ دا شکر اے کہ ایہہ میری جان بچ گئی اے۔ ہاں۔ نہیں تے اگ لگ جاندی، پتہ نہیں کی ہو جانا، کنا نقصان ہو جانا سی۔ ہاں، بس اللہ دا شکر اے۔ تے اوہ میں سلنڈر تے لیانا، سلنڈر تے کوئی سبزی دا کوئی چیز پکانی تے پکا لے۔ ایہہ کم کرنا اے تے میں کوئی نہیں رہنا، ہن میں باہر دا وی روٹی روٹی دا وی بندوبست کرنا، کوئی لیانا، کوئی روٹی پانی کوئی کرنا نا۔ اوہ ہاں، اوہ حرم والا، اوہ حرم رسو تے بہن دی۔ پانی منگدی پئی اے۔ غفران، دئیں پانی۔ اوئے، بہت زیادہ درد آ، آکڑی ہوئی اے، ایہہ، ایہہ۔ آہو، درد ہو رہی اے، درداں شروع ہو گئیاں نا، آکڑناں ہو گئیاں، جس طرح وی ہو گئیاں۔ تے گل میں تینوں کہنا، میں کہ میں تے جانا، تے ہن چلو مینوں پتہ گھر دی وی مینوں تے پتہ وی ہے پریشانی اے۔ واقعی بچے بچیاں نوں کدے ایہہ کر، کدے اوہ کر، وزن نہیں چکیا جاندا، وزن چکن نال تے درد ہوندی اے۔ ہاں جی، وزن وی کوئی چیز ای نہیں چکی جاندی اے۔ میں پانی دا میں ہن بھائی کدھر جاواں؟ میں باہر وی میرا دل کردا میں جاواں، نکلاں کراں باہر، روٹی، چلو کتے تھوڑا بہتا بندہ کم کر کے لیاندا، 200-400، 500 لے ای جاندا نا، تے بندہ کر لیندا۔ تے فیر کرنا تاں ہے سبزی پانی دا، اج کل سبزی وی 300 دی، 200 دی سبزی پکدی پئی اے۔ ہاں جی، اوہ تے میں تہانوں کدی کم توں روکدی نہیں، پر میں اج کہہ رہی ہاں کہ نہ جاؤ، میرے واسطے درد نال ہتھ بھریا ہویا زیادہ خراب اے۔ تے چلو، اک میں، ضامن آپ ٹھیک نہیں ہیگا، ضامن ٹھیک نہیں، ضامن نوں وی کہیا نمکول بنا بنا پیوی جا توں۔ تے اوہ کمیل وی لاگے، بچہ نا لاگے ٹھہرے تے فیر باہر دوڑ دوڑ جاندا، ٹیوشن تے جانا اوہنے۔ ہاں جی، باہر چل جاندا اے، اوہ وی نہیں نا لاگے کھلوندا، میں فیر اوہنوں کہندی آں کم ولوں۔ تے میں کہنا کمیل لاگے تے کھلو جانا، کمیل نوں کہیں مینوں ایہہ برتن پھڑا دے، اوہ پھڑا دے، باقی میں آ جانا جلدی، میں شامی چکر لا کے آ جانا میں۔ چلو ٹھیک اے، میں کرنا ویکھنا، سلنڈر میں بھیج دینا کہ اوہدے ہتھ۔ سلنڈر بھیج دو تے فیر جوڑنا وی تے ہے نا، کیہنوں کہنا اے تسیں؟ او ربا، میں جان آن، جان آن کر دینا اے۔ میں کہندی آں، تسیں آپ ای آ جاندے۔ میرا دل نہیں کردا پیا کہ تسیں اج جاؤ کم تے۔ نہیں، نہیں، اگے کیہڑا جان ڈیا، اگے وی گھر ای رہنا پیا میں۔ اگے کیہڑا نکل جاندا۔ چلو ٹھیک آ، میں ویکھنا۔ میرے کولوں ہوندا آ، تے تسیں ایتھے ہووو گے تے نال ہتھ ہتھ مار دو گے، مینوں وی کر دو گے نال تھوڑا بہتا، مینوں وی سکون ہو جائے گا۔ ہاں۔ اس طرح فیر مینوں آہستہ آہستہ کرنا پینا، ہتھ آہستہ ای چلنا اے۔ ہاں، کھیڈے لگے رہندے نیں اپنے کم۔ حرم، آپ کیا بنا رہی ہو یہ؟ شربت۔ شربت بنا رہی ہو؟ ہائے ہائے، پیویں نہ کدے۔ ہاں، ویکھو کمیل، ایہہ کمیل دا کم۔ ہن کی بندہ کرے، ایہناں بھکھ لگی، کہندے ڈبل روٹی ایہناں کھانی اے ایہہ۔ چاہ بنائی نہیں، ددھ نہیں بچیا، نہ ددھ ملدا پیا، ددھ دا اج پتہ کرو زیادہ دا۔ آہ، زیادہ ای لے کے آواں گی میں، جانی تے ہے آ، اوہناں نوں کہندی آں لیکن دیندے نہیں اوہ، ہور ہور لوک۔ ایہناں نوں سلنڈر لیا کے دینا میں۔ ہن تے بچیاں نوں میں کیلے لیا کے دے دتے نا، اور کیلے وغیرہ کھا لئے اوہناں نے۔ میں گیا ہاں نور کڈھدا نا، میں کیلے کھا لو ہاں تسیں۔ اور نال اوہ کمیل ای اوہ، تے اوہ کہندا پیا میرا رج نہیں ہویا ہے۔ ایہہ بچیاں دا حساب ہوندا بھائی، ایہو جیہے ٹائم تے آ کے نا سب بہتے پریشان کردے، تنگ کردے نیں۔ تے بوتل لیا کے، ایہہ بہانہ بس بوتل لیان دا تے ڈبل روٹی دا۔ تے ہن ددھ شدھ ملیا کوئی نہیں، تے میں چل ددھ نہیں ملدا پیا، بوتل لے آؤ یار۔ ددھ لے کے فیر بازار فیر دوبارہ جانا پینا سی۔ تے ہاں۔ لا دو۔ میرے تے درد اے بہت زیادہ ہو رہی اے زخم دے وچ۔ ہاں، تے درد ہوندے میں سوچن ڈیا پیا، ہن بوتلاں لیا کے پی لے تے روٹی ڈبل کھا لئی ہن۔ ہائے۔ ہاں، ہو گیا ہن، رج ہو گیا۔ ہاں جی۔ ہاں، شام نوں سہی، اچھا۔ ٹھیک اے۔ ہن نہیں تنگ کرنا مما نوں۔ ٹھیک اے۔ کمیل میرا پتر گیا رہیا سکولے، فیر ایہنوں سویرے وی ڈبل روٹی کھا کے تے ایہنوں لگ جاندی اے بھکھ۔ ہاں، چلو کوئی گل نہیں۔ تے ہن لانی اے نا، ٹیوب نے بہت چوہ پا تی اے۔ اوہ چوہ پا تی اے، زخم آواں جیویں کتے کڈھ چھڈی اے بوٹی باہر۔ اوئے ہوئے، تے پانی فیر نئیں وگدا، میں مردا پیا۔ ویکھو، ہاں، دیکھیا نئیں جان ڈیا، انگل ای گل گئی۔